یہ فریزر سے گارلک چلی سوس، مایونیز اور ساتھ میں ہے یہ کیچپ۔ عبدالہادی، ایہہ لگا تھوڑا جیہا کم خراب کرن تے ایہدا وی کم خراب ہویا جی۔ ہادی صاحب، میرے کول نہیں صحیح رگڑی جان ڈئی جی، تے تہاڈے کول کس طرح رگڑی؟ میں صرف بیگم the help کر رہیا، بنا میں نہیں رہیا۔ بیگم، بہت مزے کے بنے۔ السلام علیکم، کی حال چال ہے جی؟ ٹھیک ہو؟ میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ ہے جی پورب کلیر۔ اچھا۔ اج جی بچیاں دی فیر فرمائش نویں آ گئی ہے کہ گھر دے وچ جیہڑا ہے نا، اوہ سانوں کھلایا جائے چکن شوارما۔ تے چکن شوارمے واسطے جیہڑے جی لوازمات چاہیدے نیں، اوہ اسی لین چلنے آں مارکیٹ۔ تے اس توں پہلاں جی اسی اپنی کرنے آں کیپ چینج۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ عبدالہادی، عبدالہادی، کیپ دا ہو جا، میری کیپ کدھر رکھی؟ آپ کی کیپ ہے؟ جلدی دے، جلدی دیکھو۔ شاباش۔ یہ جی اب ہم کریں گے اپنی کیپ چینج، اس کو ادھر رکھیں گے اور اب ہم چلیں گے جی مارکیٹ۔ تو ہادی کو بھیج دیتے ہیں بند گوبھی لینے۔ ٹھیک ہے صاحب، آپ بند گوبھی لے آؤ، ٹھیک ہے؟ یہ لو بیٹا پیسے، اور جا کے بند گوبھی جو ہے نا، وہ آپ ایسے جلدی آؤ، میں بھی لینے جا رہا ہوں، ٹھیک ہے؟ السلام علیکم صغیر بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ لیجیے جی، بازار سے ہم لے آئے ہیں شوارما۔ شوارمے کے لیے جو روٹیاں چاہیے تھی، وہ ہم لے آئے ہیں۔ تو بہت باہر گرمی ہے، بہت زیادہ۔ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ یہ لو بیگم، یہ کھل گیا، ٹھیک ہے۔ بیگم نے مانگا جی سامان، اس کے لیے یہ فریزر سے گارلک چلی سوس، مایونیز اور ساتھ میں ہے یہ کیچپ۔ تو یہ دیں گے جی ہم بیگم کو، وہ تیار کر رہی ہے آج بچوں کے لیے گھر میں شوارما۔ جی ہادی صاحب، لے آئے؟ جی، میں لے آیا ہوں۔ کتنے کی ملی ہے یہ؟ یہ 50 روپے کی۔ صرف 50 روپے کی؟ جی۔ سستا ہو گیا سب کچھ۔ جی۔ چلو جی، ماما اپنی کو دو، شاباش۔ یہ جی بیگم بنا رہی تھی چلی سوس، تو یہ دیکھیں گھر میں جو ہے نا وہ چلی سوس بن رہا ہے۔ تو کافی دیر سے تیاری شروع تھی، تو تقریباً سارے مرحلے جو ہے نا وہ ختم ہونے والے ہیں۔ یہ جی تیار ہو گئی ساڈی مایونیز۔ اور مایونیز دے وچ دہی دا جیہڑا نا اوہ استعمال کیتا گیا۔ تے بس چند منٹاں دے وچ جی ساڈا تیار ہو جانا ہے چکن شوارما۔ شوارمے واسطے جی تیار ہو گیا چکن، بالکل ریڈی۔ چیک کرنے آں جی۔ مزیدار جی، بہت اعلیٰ۔ واہ، کیا سین ہے، واہ، کیا سین ہے۔ ماشاءاللہ جی۔ ایہہ جناب اسی بند گوبھی جیہڑی ہے نا، اوہ شوارمے دے وچ جیہڑی استعمال ہوندی ہے، اوہنوں جناب اسی رگڑ رہے ہاں۔ لاؤ پاپا، مجھے بھی کرنے دو۔ لؤ جی، تسی وی مزہ لے لو، ایہہ لو۔ لؤ جی، ہادی وی اپنا جیہڑا نا، ایہہ لگا تھوڑا جیہا کم خراب کرن تے ایہدا وی کم خراب ہویا جی۔ ہادی صاحب، میرے کول صحیح رگڑی جان ڈئی۔ تے تہاڈے کول کس طرح رگڑی جائے گی؟ چلو چھوڑ دو، چھوڑ دو، چھوڑ دو، چلو ٹھیک ہو گیا جی۔ بند گوبھی جی ساڈی ہو گئی تیار تے ہن اسیں کرنے آں، جیہڑی روٹیاں لیاندیاں نیں نا شوارمے واسطے، اوہناں نوں جناب اسیں گرم کرنے آں تے کم کرنے آں فٹافٹ ریڈی۔ اسیں جی کراں گے ایہدے واسطے دیسی گھیو دا جیہڑا نا اوہ استعمال کراں گے، کیونکہ کھانا تے وے اساں گھر، تے ایس واسطے اسیں آئل یا ڈالڈا گھی جیہڑا نا اوہدا استعمال بالکل نہیں کراں گے۔ میں صرف بیگم the help کر رہیا۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ بنا میں نہیں رہیا، تے تاکہ اوہدا ذرا کم جیہڑا دوسرا ہے نا، جلدی جلدی اوہ ہو جائے ختم، تے ایدھروں جناب ہو جائے۔ او نو! بڑی بے چینی دے نال جی انتظار ہے، تے انشاءاللہ ٹھیک 2-4 منٹ دے وچ وچ جیہڑا نا اوہ جی ساڈا ہو جانا ہے چکن شوارما بالکل ریڈی۔ تے ہادی، بوتل نال پینی ہے کہ نہیں؟ پیئیں گے۔ پیئیں گے؟ جی۔ یار میں کہندا بوتل نہ پیئے، کیونکہ گلے جیہڑے نا خراب ہو جانے نیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ چلو جی، ہادی نے کہہ دتا کہ جی بوتل اسیں نہیں پیاں گے، بائیکاٹ، اسرائیلی مصنوعات دا بائیکاٹ۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ جی، ساڈے چکن شوارما جیہڑے نیں گھر چ تازے بنے ہوئے، اوہ آ گئے نیں۔ تے ہن جناب میں، ہادی، ہادی دی آپی اور ہادی دی ماما جیہڑے نیں، اوہ کھاواں گے جناب ایہناں نوں۔ اوقات میں رہو۔ ٹائم جیہڑا وے اوہ 2 دا ہو چکیا، یعنی دوپہر ہو گئی ہے۔ تے دوپہر نوں جناب لنچ دا شوارمے دے نال لاں گے اسیں مزہ۔ جی ہادی صاحب؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ تے کھانے آں جناب مزے مزے دا شوارما۔ چلو جی ہادی صاحب، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ اج بڑا مزے کا بنا۔ بیگم، بہت مزے کے بنے۔ Thank you. ہادی، کیسا ہے؟ بہت اچھا بنا۔ کس نے بنایا؟ ماما نے۔ ماما، بہت اچھا بنا۔ یار، میں بنان ڈیا۔ بیگم نے جی گڑ والے چاول وی نال بنائے سن تے بڑے ماشاءاللہ مزیدار گڑ والے چاول جیہڑے نا اوہ وی بنے نیں۔ اچھا۔ تے کہہ رہے نال تھوڑا سا مٹھا وی کھا لو۔ تے میں کہیا جی شکریہ۔ پاپا، مجھے بھی دینا، میں نہیں کھانا۔ آپ بھی کھا لو جناب۔ ٹھیک ہے۔ لے لو۔ مزہ نہیں آ رہا۔ بس۔ امید کراں گے جی میری اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ اگر میری ویڈیو اچھی لگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اور میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والے ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔